ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم. چار دن کوڑی دنیا تو کھانا کھاویں تو کتھوں تو آئے لمبی سوچ دوڑاویں تو آ کے ایتھے ایویں پل نہ جاویں تو اے زندگی ہمیش رہنی نائی. اے وقت قریب آئی جھوٹ نہ جان تو کتھے نی ساتھی تیرے. اوے مار دھیان تو مریان ویکھ جا کے قبرستان تو اج پینی نمانے تھاؤں تھائیں. اوے خاک نال خاک مل گئی قبراں وچ جا کے ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے ساکاں نال ساک لے گئے مال ونڈا کے ہویاں نے تقسیماں تھاؤں تھائیں. حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے
جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین، امام الانبیاء خطیب الانبیاء، امامنا فی الدنیا امامنا فی الجنہ، پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیوں، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات غور کرنا ذرا توجہ کرنا، اللہ رب العزت دی کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ خالق کائنات نے آج تو پہلے جتنے بھی نبی رسول پیغمبر اس دنیا تے آئے نے، اللہ خالق کائنات نے ہر نبی رسول پیغمبر نو ایک پیغام دے کے بھیجے ہے، اور وہ پیغام کیا ہے؟ اللہ رب العزت نے فرمایا کہ لوگوں ہے جڑی میں دنیا 4 دنوں دی کھیڑ بنائی ہے ایک ختم ہونے والی ہے، ایک ختم ہو جائے گی، اور ایک وقت آئے گا کہ تساں میرے سامنے پیش ہونا ہے، پھر میں تہاڈی گزری ہوئی زندگی اے دے معاملات و حالات نو دیکھاں گا، پھر تہاڈی کامیابی اور ناکامی دا میں فیصلہ کراں گا۔ غور کرنا ذرا توجہ کرنا، اے ہوئی پیغام ہر نبی نے آ کے دیتا ہے۔ حضرت آدم علیہ السلام تو لے کر کے جتنے بھی نبی رسول پیغمبر آئے نے سارے نے یہ ہوئی پیغام دیتے، اور آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی ایک ہوئی پیغام دیتا ہے آ کر کے اللہ بھی قرآن دی زبانی غور کرنا۔ اللہ فرماتے نے کل نفس ذائقۃ الموت، اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر اعلان فرمایا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تَوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اللہ خالق کائنات اس باب دا اعلان فرماندے نے کائنات دے اندر بسنے والے انسانوں کل نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، انہاں نوں موت آنی، زندگی بڑی پیاری ہے۔ غور کرنا توجہ کرنا، صحیح البخاری اٹھانا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام کھڑے ہوئے نے، سامنے ملک الموت آندے، نبی موسیٰ تہاڈی موت دا وقت قریب آگئے۔ حضرت موسیٰ علیہ السلام جلالی طبیعت دے مالک نے زوردار تھپڑ مارے ہے بے چہرے تے، اللہ اکبر، اللہ فرشتے دی آنکھ کٹ دین دینے، ایویں حضرت اسرائیل اللہ اکبر، اللہ ملک الموت اللہ بھی عدالت دے اندر پہنچے، اللہ اکبر، حضرت موسیٰ علیہ السلام دے متعلق دسے اللہ سونیا موسیٰ تیرے کول آنا نہیں جاندا، اللہ فرماندے نے موسیٰ بیل دی کانڈ تے ہاتھ رکھ دے، گائے دی کمر تے ہاتھ رکھ دے، جننے وال تیرے ہاتھ تھلے آن گے اننے سال زندگی دے دے آنگا۔ اللہ
پھر کی ہوئے گا؟ فرمایا موسیٰ مرنا تا پھر بھی ہے، موت تے پھر بھی آئے گی۔ اللہ اکبر، اللہ سونے آنجے اخیر مرنا ہی مرنا ہے، پھر میریاں کچھ خواہشاں نے پوریاں کر دیتیاں جان، میں نو موت والا وعدہ نہیں قبول ہے۔ اللہ اکبر، اللہ جتھے میری قبر بنے او ملک شام دی زمین ہوئے، بیت المقدس میری قبر دے سامنے ہوئے، قبر میں اپنے ہتھاں نال کڈ لواں، اللہ رب العزت نے اوتھے کھڑے ہیں زمین نو سکڑ جان دا حکم دے دیتا ہے۔ ویکھے حضرت موسیٰ علیہ السلام نے دو نوجوان قبر کھود رہنے، فرمایا جوانوں کی دی قبر کھود رہے ہو جی؟ کلا دا نیک بند ہے۔ فرمایا نیکی دا کام میں بھی شامل ہو جاواں، آؤ جی آؤ تسی بھی شامل ہو۔ حضرت موسیٰ علیہ السلام نال قبر کڈانی شروع کر دیندے نے، قبر مکمل ہوئی نا، نوجوان کہن لگے حضرت جس بندے بھی قبر تیار کر رہے ہیں وہ تہاڈی جسامت دا مالک، لیٹ کے ویکھو اگر تہانوں پوری آئے گی اس بندے واسطے قبر صحیح ہے۔ حضرت موسیٰ علیہ السلام قبر وچ لیٹے نے، ادھر ملک الموت آ جاندے، فرمان لگے حضرت زمین ملک شام دیئے، سامنے بیت المقدس سے قبر تساں اپنے ہتھاں نال کڈ لئیے، اللہ دا وعدہ ٹلن والا نہیں، ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ اے نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گھیرے، بھامے برج بناؤ محکم، قلعے یا کوٹ چنگیرے۔ اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت، ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ اللہ اکبر، ویندے نہیں ہو ہس دے وس دے کر دے اندر خوشیاں دا پروگرام تے ماحول بنے ہیں، کوئی شادی دا منگنی دا عقیقے دا یا کوئی دوسرا تیسرا فنکشن تے پروگرام ہے، ہر پاسے ہی خوشیاں خوشیاں نظر آ رہی ہیں، مگر اچانک ٹیلی فون تے میسج آ جاندا ہے تہاڈے فلاں رشتہ دار دی ڈیتھ ہو گئی ہے، فلانا رشتہ دار اس دنیا نو چھوڑ کے ٹر گئے ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے اکثروا ذکر حازم اللذات الموت، اور جڑی لذتاں نو توڑ دین والی ہے اس موت نو کثرت نال یاد کریا کرو۔ اللہ اکبر، ہر پاسے خوشیاں ہی خوشیاں نظر آ رہی ہیں، اچانک پیغام آیا ہے، میسج آیا ہے، ہس دے وس دے گھر اندر صفے ماتم بچھ جاندی ہے، ہر پاسے خوشیاں بھی جگہ تے رونے پہ جاندے نے، کی معاملہ بن گیا ہے۔ اللہ اکبر، اللہ موت کہے میں جس گھر اندر اوے اپنا قدم ٹکاواں، اوے غم درداں دی بارش پاواں، تے خوشیاں خاک ملاواں، پل وچ مان توڑا میں سب دے، تے ترس ذرا نہ کھاواں، کس دی طاقت موڑے مینوں، میں عمر وچھوڑے پاواں۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، میرے پاک پیغمبر علیہ السلام قضائے حاجت واسطے نکلے نے، میرے پاک پیغمبر دا دیوان میرے مصطفیٰ دے نالے، آقا علیہ السلام قضائے حاجت تو فارغ ہوئے نے جلدی دے نال، میرے پاک پیغمبر نے ہاتھ زمین تے ماریا تے تیمم کیتے، اللہ اکبر، لائے تے مسئلہ وعدے وے پانی نہ ہوئے تے تاں تیمم کرید ہے، میرے پاک پیغمبر دا
دا دیوانہ سوال کر دے سونیا محبوبہ پانی میرے کول موجود ہے پھر تساں تیمم کیوں فرمایا غور کریوں سونیا توجہ کرنا جس نبی دا میں تے تو کلمہ پڑھے انہوں اپنی موت دیاں کنیاں فکرانے اپنی آخرت دیاں کنیاں فکرانے اسی نہیں نہ سوچیا کدی نہیں غور کیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابہ تسی تے بڑیاں لمیاں ساتے امیداں لا کے بیٹھے ہو میں محمد نو اینا بھی نہیں پتا میں پانی تک پہنچ سکنے کہ نہیں پہنچ سکنا اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا اے بے اعتباری زندگی اے دیتے اعتبار نہ کر اے بے اعتباری زندگی اے دیتے پروسے نہ کر اللہ اکبر اللہ پتہ نہیں کدوں اس بلبلے نو موت دیاں نیریاں نے ختم کر دینے اللہ اکبر اللہ غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تی اللہ دا قرآن نازل ہو رہے ہیں فرمایا وَإِنَّمَا تَوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ فرماندے نے پھر تسی ساڑھے کو لاؤ گے اللہ اکبر اسی تہاڈی زندگی نو دیکھاں گے تہاڈیاں کامیابیاں تے ناکامیاں دے فیصلے ہون گے اللہ سونیا او کامیابیاں ناکامیاں کی ہو جائیاں نے ایک اساں دنیا تے معیار بنایا ہے کہندا میں کوٹھیاں خرید لیاں تے کامیاب ہو گیا میں بلڈنگاں خرید کے کامیاب ہو گیا کو کہندا میں گڈیاں موٹراں خرید کے کامیابیاں حاصل کر لیاں میں وہ کہندا ہے میں ایم پی ایم این اے بن کے کامیاب ہو گیا صدر وزیر اعظم بن کے کامیاب اللہ جی یہ دانا ہی کامیابی ہے اللہ فرماندے نے نہیں ساڑھے نزدیک دانا کامیابی نہیں ہے اللہ جی تسی کنو کامیابی کہندے فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ فرمایا جیڑا بندہ جہنم دی آگ تو بچا کے جنت اندر داخل کر دیتا گیا او بندہ کامیاب ہو جائے گا فرمایا صحیح معنی اندر وہ بندہ کامیاب ہے اللہ اکبر آئیے غور کرنا اللہ رب العزت نے ونڈ کر دیتی ہے اللہ اکبر ونڈاں کدوں چل پئیاں نے غور کرنا توجہ کرنا انسان دی جان جے انسان دے جسم دے اندر ہی ہے اللہ اکبر ایتھے تو تقسیم ہو گئی ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر تا نیک بندے اے دے سامنے جناب جنت دے محل حالات کیتے جاندے نے اور جہنم دی انگیارے دکھائے جاندے نے دسیا جاندے اگر تو رب نو ناراض کر کے آندا تے تیرا ٹھکانہ جہنم بننا سی پر اللہ نے ہن تینوں جنتاں دا مالک بنا دیتے ادھر باغی تے نا فرمانے جنت دے محلات بھی دکھائے جاندے نے تے جہنم دیاں وادیاں بھی دکھائیاں جاندیاں نے اگر تو نیکی کرے رب نو راضی کرے رسول دی گل منے پھر تینوں آ جنتاں جیسے محلات ملنے سن پر تو انہوں ناراض کرے آئے ہمیشہ ہمیش جہنم تیرا ٹکانہ بنا دیتا گیا وے غور کرو سونے توجہ کر میرے پاک پیغمبر فرماندے نے بندے دی جان دے نکلن دا وقت قریب ہوندا ہے مندر کیسا بن دے عزیز و اقارب سارے کول بیٹھے قرآن بولے فرمایا وَإِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ بندہ چار پائی تے لیٹیا ہوئے بس آخری سانس چل دے پہنے سانس حلق تے آکے پھس گئی ہے اللہ اکبر اللہ کی تھے بابا جی لکھوی مرحوم یاد آئے فرمایا کر دے سن سوچ دلا او ویلا جس دم
ओए जान लबां ते आवे इज़ा बलगतिल हुल्कुम खुदा विच कुरान बतावे ओए अखी टड्डियां ते मुंह अड्डिया ते वेखन यार प्यारे ओए तरले मारे लिंग मरोड़े पर कोई न चले चारे ओए छोटे वड्डे इयाने सियाने ते रो रो मारने आही आखन बोले अबू एक वारी ओए क्यों गल करदा नहीं भी मां प्यारी ते बाप प्यारा ओए कर कर प्यार बुलावे ओए आखन बोल बच्चा एक वारी अज बोलनी तेरा भावे पर जिंद निमानी क्यों कर बोले जद सदाया इलाही मार मरोड़ के बन ले चले डाडे ने सख्त सिपाही दुनिया ते कोई मुकदमा बन जाए दरवाजे ते जनाब पुलिस आवे बंदा पैसे दे के मुहलता ले लेंदे मगर इयो जी पुलिस अल्लाह फरमांदे ने इन्ना अजलल्लाहि इज़ा जाअ ला युअख्खर लौ कुंतुम तालमून ना एक लम्हा जल्दी कीती जाती है ना तखीर की जाती है गौर करो सोने वीरा तवज्जो कर मेरे पाक पैगंबर सलाम फरमांदे ने जिस वक्त इंसान दी जान हलक ते आके फंस जाती है अल्लाहु अकबर ला कोई दौड़िया जा रहे है मस्जिद दे इमाम नू सद के ले आओ ना दम दरूद वाले नू बुला के ले आओ को डॉक्टर हकीमा वाल दौड़िया जा रहे है अल्लाहु अकबर ला सारे आपो अपनी जगह ते बेवस होए ने जनाब दुनिया तो जान दियां तैयारियां हो रही ने मेरे पाक पैगंबर सलाम फरमांदे ने अगर ते नेक इंसान है अल्लाह वाले रब रसूल दी गल मनन वाले फरमाया दी जान इंज कब्ज कीती जांदी है जिवें बर्तन विचों पानी आराम नाल निकल जांदा है जिवें पानी नू निकलण लगिया कोई तकलीफ ते दिक्कत नहीं हुंदी एवें दी जान जिस्म चों निकल जांदी है ते जे रब दा बागी ते ना फरमाने मेरे पाक पैगंबर सलाम फरमांदे ने इस बंदे दी जान इंज कब्ज कीती जांदी है मेरे नबी फरमांदे ने जिवें मलमल दा कपड़ा एक कांटेदार झाड़ी दे ऊपर सुट दिता जाए ओनू दे ऊपर बिछा दिओ फिर ओदा एक कोना पकड़ के खिंचो जिवें ओ मलमल दा कपड़ा तंद तंद हो जांदा है तार तार हो जांदा है मेरे पाक पैगंबर फरमांदे ने इवें इस रब दे बागी ते ना फरमान दी रूह कब्ज कीती जांदी है वो कदी किसे जोड़ अंदर पना लेंदी है कदी किसे जोड़ अंदर पना लेंदी है मार मार करके दियां जोड़ां ते ऊपर जनाब दी रूह नू कब्ज कीता जांदा है जे रब नू राजी करन वाला है नबी दे कहने ते चलण वाला है मेरे पाक पैगंबर फरमांदे ने जन्नती लिबास ले आंदा जांदा है ओदे अंदर दी रूह नू लपेट करके आसमानां दी तरफ ले जाया जांदा है हर पासे खुशबुआं फैल जांदियां ने फरिश्ते सवाल करदे ने कौन आया पाक पैगंबर फरमांदे ने दस्सिया जांदा है फलां दा बेटा फलां आया बाप दा नाम जिक्र कीता जांदा है गलत लोग कहिंदे ने कल मां दे नां ते आवाज बजनी है उन्हां दा बिल्कुल गलत नजरिया है मेरे पाक पैगंबर दी
حدیث بیان فرما رہی ہے اوتھے باپ دا ذکر کیتا جائے گا فلان دا بیٹا فلان آیا ہے اللہ اکبر اللہ پاک پیغمبر فرماندے نے آسماناں دے دروازے کھول دیتے جاندے نے اللہ اکبر اللہ سبدا آسماناں دے اوپر علیین نامی جگہ جڑی جنتی روحاں دا مسکن ہے او دے اندر دا نام درج کر دیتا جاندہ ہے اندراج تو بعد انو زمین تے لٹا دیتا جاندہ ہے جے اللہ دا باغی تے نا فرمانے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ اکبر لائے دی رونو بدبودار ٹاٹان دے اندر لپیٹ کر کے آسمان نام دی طرف لے کے جایا جاندہ ہے وہ طرف اسمان لے جامنے اسنو تے کین فرشتے سارے کون آیا مردار کمینہ تے جس نے گند ابھارے میرے پاک پیغمبر فرماندے نے ہر پاسے بدبوواں پھیل جاندیاں نے آسماناں دے دروازے نہیں کھولے جاندے آواز ہوندی ہے جاؤ سبتا زمیناں دے نیچے سجین نامی جگہ جڑی جہنمی روحاں دا مسکن ہے او دے اندر انو چھوڑ دیتا جائے دا اندراج کر دیتا جاندے روح واپس زمین وال توڑ دیتی جاندی ہے غور کرنا میرے بھی توجہ کرنا اللہ اکبر لائتے کر دے حالات کی بنے ہوئے نے بنیا بہانا ایویں الٹ کہانی دا آ جاندہ صدا اتوں موت نمانی دا چارہ کی چلے تھے وہ بات سے آنی دا دارو کوئی راس آمدہ نہیں وہ اٹھ گیا توتا جیڑا بولیاں سی پامدہ رہ گیا خالی پنجرا وہ ڈار پہ آیا مندہ پیارے تو پیارا کوئی نہیں ہاتھ لگا مندہ ٹوٹ گئے نساک دور دائیں اللہ اکبر اللہ جسم چو جان نکل گئی ہے سارے ہی پرائے ہو گئے نے کوئی در دوڑیا جا رہے ہیں کوئی در دوڑیا جا رہے ہیں کو قبر دا انتظام کو کفن دا انتظام کرنے واسطے جا رہے ہیں بند اللہ اکبر اللہ غور کری سونے توجہ کرنا اللہ اکبر اللہ سارے اپو اپنے معاملات دی اندر چل پہنے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اگر تا نیک بندے تے ہر بندے کی التجا کر دے جلدی کرو مینو رب دی رحمت وال توڑ دیو نا میرے پاک پیغمبر فرمان دینے اگر تے برا انسان ہے اللہ اکبر فرمایا جنہ تے انسانہ تو علاوہ اس روح دیاں چیخاں ساریاں مخلوقاں ہی سن دیاں نے اللہ اکبر اللہ ہر ایک کے ہاڑے پوندی ہے اللہ دا واسطہ جے مینوں قبرستان والنا لے کے جایا جو رب دے عذاب سامنے نظر آ رہے ہوندے نے اللہ اکبر اللہ تے گھر دے معاملات کی بن گئے نے ہو کے مجبور آخر اوے تختے تے پایا اتار لو کپڑے اس دے اوے آنکھ سنایا کسے دے دل ذرا ترس نہیں آیا اوے پاڑن پشاک تھاؤں تھائی پھر دے کے غسل گل وچ اوے کفنی چاپائی لے اوے ویرا تیری اے ہوئی
कमाई लैस कफन दी खातर तू 60 साल 70 साल 80 90 100 साल दी जिंदगी बसर कीती इस कफन दी खातर चौकां चुरस्तियां पे खड़िया हो के राइयां मुसाफिरां नूं लुटदा रहे इस कफन दी खातर भैणां दे हक नहीं से दिता करदा ऐसे कफन दी खातर मां जम्मिया वीरां नूं कतल कर दिता सही ऐसे हक दी खातर बाप दी गर्दन ते छुरी चलान वाले आ नौजवान ओए हो के मजबूर आखर ओए दे के हुसल गल विच कफनी चा पाईया ले ओए वीरा तेरी ए होई कमाईया ओए छड़ दिता तैनू तेरे पैण ते पाईया किसे भी साथ दिता नहीं अल्लाहु अकबर नहला लिया जांदा है कफना लिया जांदा है अचानक मस्जिद दा स्पीकर आन हुंदा है कारी साहब ऐलान करदे ने ओए आखण ज़ियारत कर लो आखरी वार जे हुन देर ना करियो इस दी कबर तैयार जे आए फिर वेखण इस दे ओए दोस्त ते यार जे वेखण प्यारे प्यारे ताई पर किसे दे मुंहों गल नहीं आई मैं नहीं जान देंदा मेरा ए भाईया वीरा तेरे वल कोई उंगल उठे उंगल कट देंगे तेरे वल को बुरी नजर नाल तके असी अख फोड़ देंगे जिथे तेरा पसीना रुड़ेगा साडा खून रुड़ेगा वो अज की हो गया है हालात ही तब्दील हो गए ने अल्लाहु अकबर अल्लाह कोई इनू करे रखन वास्ते तैयार नहीं गौर करो सोने तकदीर दे मुआमले वर्त गए ने अल्लाहु अकबर अल्लाह गौर कर सोने किसे दे मुंह गल नहीं आई या मैं नहीं जान देंदा ओ मेरा ए भाईया साकां दी ताकत लोगो ओए ताकत ना काईया रिश्ता कोई बाकी रहा नहीं ओए चीख दा मंजा वेखो कबरां नू चले आ वेखण बैसाख सारे किसे नहीं ठले इन छड़ के महल रस्ता ओए कबरां दा मल्ले उन दुनिया ते वापस आवे नहीं अल्लाहु अकबर गौर कर सोने तवज्जो करना मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने हक़्क़ुल मुस्लिमी अलल मुस्लिमी सित्तुन इज़ा लक़ैतहु फसल्लिम अलैहि व इज़्दाका फ़ाजिबहु व इज़्ज़िस्संसाका फ़अंसाहु व इज़ा तसफ़ हमिदल्लाह फ़शम्मितहु व इज़ा मरिज़ फ़अउदहु व इज़ा माता फ़त्तबि मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बयान फरमाते ने आका अलैहिस्सलाम फरमाते ने लोगों कायनात दे अंदर बसने वाले इंसानों एक मुसलमान दे दूसरे मुसलमान ते 6 हक ने पाक पैगंबर फरमाते इज़ा लक़ैतहु फसल्लिम अलैहि जदों अपने भाई नू मिलते अस्सलामु अलैकुम कहा करे मुसलमान दा मुसलमान ते हक है जेड़ा अपने भाई नू सलाम नहीं कहंदा ओ बंदा अपने भाई दा हक मार रहा है बोलो की कर रहे हैं हक मार रहे हैं
इत्थे कई गूंगे सिपाही बन के मसीते भी आना ते गूंगे जाना भी ते गूंगे। और मेरा दिल ही नहीं करता इन्हों मैं सलाम आखा, तेरा दिल बड़ी कमाल दी शै वे। अल्लाहू अकबर, गौर कर सोने, मेरे नबी फरमाते ने मुसलमान दा मुसलमान ते हक है। अल्लाहू अकबर, अस्सलामु अलैकुम के दूसरे नंबर ते मेरे नबी फरमाते ने अगर तेरा भाई तेरे कोलों मशवरा मंगे ते उन्होंने बंदे दे पुतना ला मशवरा दिया कर, चंगा मशवरा दिया कर। ए नहीं इहो जिहा मशवरा देंगा अल्लाह का याद ही रखेगा। अल्लाहू अकबर, मेरे नबी फरमाते मुसलमान दा मुसलमान ते हक है, ਉਹਦੇ ਕੋਲ मशवरा मंगे ਉਹਨੂੰ चंगा मशवरा देवे। तीसरे नंबर ते मेरे नबी फरमाते ने एक बंदा ਉਹਨੂੰ छींक आईए कहता अलहमदुलिल्लाह, तुसी जवाब अंदर किया करो यरहमुकल्लाह। ये मुसलमान दा मुसलमान ते हक है। अगे मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने भाई दा मारी दा फाउदू, तेरा भाई बीमार हो जाए तैनू चाहिए ओदी बीमार कुर्सी करने वास्ते जा, पुछन वास्ते जा, अजर किन्ना सवाब किन्ना। मेरे नबी फरमाते ने सुबह दे वक्त अगर कोई अपने बीमार भाई नू पुछन वास्ते जांदा है, शाम हुंदियां तक 70,000 नूरानी फरिश्ते दे हक अंदर रहमत ते बख्शिश दियां दुआवां ही करदे रहिंदे ने। ते जेड़ा शामी अपने भाई नू पुछन जाए, सुबह हुंदियां तक 70,000 फरिश्ते दुआवां कर। इत्थे असीं पुछन की जाइदा, अच्छा की होया भाजी फलां, ओहो है बीमारी तो साढ़े फलाने रिश्तेदार लगी सी, बचिया वो भी नहीं सी। नहीं मेरे भाई ऐसा मुआमला नहीं। मेरे मुस्तफा ने फरमाए मरीज की इयादत करने वास्ते जाओ तो उन्होंने हौसला दिया करो, तसल्ली दिया, ला बासत तहूर हो, परेशान क्यों, अल्लाह खैर करेगा, अल्लाह शिफा देने वाला है, उन्होंने हौसला दिया करो, तसल्ली दिया करो। अल्लाहू अकबर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने अगे जो मसला बयान फरमाया जो मैं दसना चाह रहे हैं, 6वां हक मेरे नबी फरमाते वाइदा माता फत्ताबे, तेरा मुसलमान भाई मर जाए तो ओदी नमाज़े जनाजा अदा करया कर। ये मुसलमान दा मुसलमान दे हक के, बोलो जरा हक के, मुसलमान दा मुसलमान दे हक के। अल्लाहू अकबर, अल्लाह गौर करना, मेरे भी तवज्जो करना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फिर नमाज़े जनाजा पढ़ी। सहाबा बयान फरमाते ने अल्लाहू अकबर, हज़रत अब्दुल्लाह इब्न अब्बास रज़ी अल्लाह तआला ने नमाज़े जनाजा पढ़ाई। फ़क़रा बिफ़ातिहतिल किताब, सूरह फातिहा पढ़ी ते फरमाया इन्नहा सुन्नतुन व हक़्क़ुन, ऐ पाक पैगंबर दी सुन्नत हक तरीके नमाज़े जनाजा अंदर फातिहा पढ़ना, मरन वाले वास्ते दुआवां करनियां। अल्लाहू अकबर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया अपने भाई दा हक इनू अदा करया करो। जेड़ा किसी दा हक मारेगा कल क़यामत वाले दिन मुजरम बना के पेश कर दिता जाएगा। फैसला मैं तेरे पे छोड़ के जा रहा, गौर करना। जनाजा पढ़ लिया गया, कब्रिस्तान की तरफ मैयत रवा दम है। अल्लाहू अकबर, कब्र निकाल ली गई है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने कब्र अंदर उतारन लगे, उत्थे बड़े इंजीनियर इकट्ठे हो जाते हैं, इंज कर लो, इंज कर लो, ये कर लो, वो कर लो। नहीं, सारे खामोशी इख्तियार करनी चाहिए। मैयत नूं कब्र अंदर उतारन लगिया दुआ पढ़नी चाहिए, बिस्मिल्लाहि व बिल्लाहि व अला मिल्लति रसूलिल्लाह। मेरे पाक पैगंबर फरमाते दुआ पढ़ के अपने भाई नूं कब्र अंदर उतारो। अल्लाहू अकबर, सौड़ी जई सामी विचों ओए थल्ले लमकाया ए, वेखो ते सोचो वीरो ए देश पर आया ए, खोल के बंद बंदा ओए बाहिर नू आया ए, साकां दी ताकत रही नहीं। मेरे पाक पैगंबर फरमाते ने घरों मैयत टुरदी है, 3 चीज़ां दे नाल जांदियां ने। दुनिया दा सादो समान जांदा है, इहदे अजीज और रिश्तेदार जांदे ने, या इहदे अच्छे ते बुरे अमाल जांदे ने। मेरे नबी फरमाते ने रिश्तेदार भी वापस आ जांदे ने, दुनिया दा सादो समान भी वापस आ जांदा है। इहदे कोल रह जांदे ने ते इहदे अच्छे ते बुरे अमाल ही रह जांदे ने। इन्नमा तवफ़्फ़ौना उजूरकुम यौमल क़ियामा फमन ज़ुहज़िहा अनिन्नार व उदख़िलल जन्नत फ़क़द फ़ाज़ व मल हयातुद दुनिया इल्ला मता।
इत्थे जिंदगी दे मुआमलात नू सामने रख करके कामयाबियां ते नाकामियां दे फैसलियां दा आगाज हो चुके है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने मिसकात उठा लेना। सब तो लंबी रवायत हजरत बरा इब्ने आज़िब रज़ी अल्लाह तआला बयान फरमांदे ने जदों तुसी अपने मरन वाले नू कब्र अंदर दफन करके आ रहे हुंदे हो अताहु मलकानी अस्वदानी अतरकार। मेरे पाक पैगंबर फरमांदे ने दो फरिश्ते आउंदे ने जिन्हां दियां कालियां शक्लां ने अल्लाहु अकबर नीलियां अखां ने जिन्हां नू मुनकर नकीर किया जांदा है। मेरे पाक पैगंबर फरमांदे ने इस मरन वाले नू उठा के बिठा लेंदे ने। आका अलैहिस्सलाम फरमांदे ने अगर ता नेक बंदा है रब रसूल नू राज़ी करने वाला है जदों इनू उठा के कब्र अंदर बिठाया जांदा है मंदर इंज बनदा है जिवें असर दी नमाज दा वक्त जा रहा है सूरज गुरूब होने लगा है। मरन वाला कहंदा दूनी उसल्ली दूनी उसल्ली दूनी उसल्ली। पीछे हो जाओ मैनू नमाज पढ़ लैन दिओ मेरी नमाज दा वक्त जा रहा जे मेरी नमाज दा वक्त जा रहा है। पाक पैगंबर फरमांदे ने फरिश्ते कहंदे ने अल्लाह दे बंदे आ पढ़ लईयां जेड़ियां पढ़नियां सही ओ दारुल अमल खत्म हो गए एक दारुल जज़ा शुरू हो गया। अल्लाहु अकबर पढ़े आए जेड़ियां पढ़नियां सी। तेरी सलवार गिटियां तो उच्ची हुंदी सी लोग तेनू मजाक कीता करदे सन तू ओ मजाक भी बर्दाश्त करके नमाज ना छड्डी। सर्दियां पियां रातां अंदर पानी ठंडे हुंदे तू ठंडियां पानियां ना वजू करके मस्जिद दे अंदर जाके नमाज पढ़ी तू तां भी नमाज ना छड्डी। गर्मियां दे अंदर जनाब बड़ियां लोआं चलिया कर दियां लोग एसियां वाले कमरियां चो बाहर ना निकलिया करदे तू अजाना दित्तियां नमाजां पढ़ियां अल्लाह ने तेरे अमल कबूल कर लेने वक्त खत्म हो गया है। हुण उन्हां दा बदला लैन दा मौका आ गया। सवालां दे जवाब दे मन रब्बुका मन नबियुका मा दीनुका। मेरे पाक पैगंबर फरमांदे ने गो जवाब देगा रब्बी अल्लाह रब्बी अल्लाह मेरा रब अल्लाह है मेरा नबी मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरा दीन इस्लाम है। पाक पैगंबर दा तसव्वुर पेश किया जाएगा मा तकूलू फी हाज़र रजुल अल्लज़ी बुइसा फीकुम। उस बंदे दे बारे की ख्याल ही जेड़ा तुहाडे वाल नबी बना के भेजा गया कहेगा हुवा रसूलुल्लाह ओ अल्लाह दे सच्चे रसूल ने। मेरे पाक पैगंबर फरमांदे ने फरिश्ते दे कोलों पुछणगे अल्लाहु अकबर लै तेनू सवालां दे जवाब किन्ने दिते ने। अल्लाहु अकबर लै मरन वाला कहेगा किरातु किताब अल्लाही मैं की करदा रहा मैं अल्लाह दा कुरान पढ़दा रहा। कुरान नाल मुहब्बत पाओ कुरान नाल प्यार पाओ कब्र अंदर भी काम आएगा। अल्लाहु अकबर ला मरन वाला कहेगा कि रातु किताब अल्लाही मैं अल्लाह की किताब पढ़दा रहा ओदे ते ईमान ले आया ते ओदे मुताबिक अमल कीता ता मैनू सवालों दे जवाब मिले ने। फरिश्ते कहणगे अल्लाह सोहणिया की हुक्म है। फरमाया सदका अब्दी मेरा बंदा बिल्कुल सच कह रहा है मेरा बंदा बिल्कुल सच कह रहा है। अल्लाह सोहणिया साडे लिए की हुक्म है। फरमाया नम का नौमतिल उरूस इस बंदे नू मिठियां नींदरां सुला दिओ इनू हुण मैं बेदार करांगा जदों रोज़े माशर होएगा इनू मिठियां नींदरां सुला दिता जांदा। दूजे पासे आ रब दा बागी ते ना फरमान मेरे नबी फरमांदे ने जदों इनू उठा के बिठाया जांदा फरिश्ते जनाब इतने इतने बड़े दांत जिवें हल्लां दे नाल जमीन पुट्टी दी है इंज जमीन पुटदे आ रहे ने हत्थां दे अंदर गुरजां ते हथौड़े पकड़े हुए ने आ करके इसनू बिठा लैंदे ने पुछदे
نے من ربو کا من نبیو کا ما دینو کا. ایتھے رب نو رب نہیں منیا. ایتھے جتھے ٹاکی ویکھی اوتے سجدہ کر دیتے, جتھے ٹلی ویکھی اوتے سجدہ کر دیتے, جتھے درخت ویکھیا اوتے سر جھکا دیتے. اللہ اکبر. اللہ ایتھے رب نو رب نہیں منیا, ایتھے نبی نو اپنا رہنما تے پیشوا نہیں منیا. جدو فرشتے کہیں گے من ربو کا من نبیو کا ما دینو کا, ایک کو جواب نہیں دے سکے گا, کہے گا ہاں لا ادری ہاں لا ادری. مینو پتہ ہی نہیں رب کیڑا ہے, مینو پتہ ہی نہیں نبی کون ہے, مینو پتہ ہی نہیں دین اسلام کی دا نام ہے. پاک پیغمبر فرماندے نے فرشتے کہیں گے وَلَا دَرَيْتَ وَلَا تَلَيْتَ. تینو کو دنیا تے جسن والا نہیں سی آیا, تینو کو ڈران والا نہیں سی آیا, اوتھے انکار کر دے گا جی کوئی نہیں سی آیا. اللہ فرمان گے ان قد کذبا, ادھر فرمایا صادق عبدی, میرا بندہ سچ کہندا ہے. ادھر اللہ فرماندے نے ان قد کذبا, اے جھوٹا جے بکواس کردا جے فضول بولدا پیا جے دی گل تے یقین نہ کرے آجو. اللہ اکبر. اللہ سونے ساڈے واسطے کی حکم ہے. میرے پاک پیغمبر فرماندے نے آواز آوندی ہے فَأَفْرِشُوهُ مِنَ النَّارِ فَأَفْرِشُوهُ مِنَ النَّارِ وَأَلْبِسُوهُ مِنَ النَّارِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى النَّارِ. اللہ سونے سارے نو محفوظ فرمائے. میرے پاک پیغمبر فرماندے نے اللہ آسمانہ تو آواز دیندے نے دے واسطے قبر اندر بچھونا اگ دا لے کے آؤ. جہنم دے انگیارے دی قبر اندر بچھا دیتے جاندے نے, اینو لباس جہنم دی اگ دا پہنا دیتا جاندے, ایک دی قبر وال دروازہ بھی جہنم والو کھول دیتا جاندے. میرے پاک پیغمبر فرماندے نے قبر انو دمانا شروع کر دے گی. پھر انج پیچھے ہٹن لگ پے گی. بندہ سوچے گا شاید رب نو میرے تے ترس آ گئے ہے, مگر انج قبر دیاں دیواراں پیچھے ہٹ کے پھر زور نہ لگے ملن گیاں. انج سجے پاسے دیاں پسلیاں کھبے پاسے آ جان گیاں. اوے گھٹے قبر شکنجا دے وے تے کر دا غال دہائی. اوے ہڈیاں پرزے پرزے ہون تے چلے وانا کائی. اوے دوزخ دے انگیار قبر وچ تے اس دے گیٹھ بچھاون. ایک دروازہ دوزخ والوں تے کھول قبر نو لے آون. سد افسوس کرے او بندہ جد کیتیاں اگے آون. دنیا اتے سمجھن نہیں احمق بھلے جاون. میرے پاک پیغمبر فرماندے نے اوتھے حالات ویکھے گا تے کہے گا ربنا ابصرنا وسمعنا فرجعنا نعمل صالحا انا موقنون. رو رو کیسن دنیا اندر تے پیج ربا ایک واری. من قرآن حدیث نبی دی تے کریے تابعداری. حکم ہو سی ہن دنیا اندر تے ہرگز مول نہیں جانا. وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانہ. اللہ
اللہ میرے نبی فرماندے نے ایتھے انہاں سپاں تے اٹھویں انہاں تے مسلط کر دیتے جان گے. ایتھے قبر دے حالات و واقعات نکل حشر دا میدان قرآن بولے فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ قَالُوا يَا وَيْلَنَا قَالُوا يَا وَيْلَنَا مَنْ بَعَثَنَا مِنْ مَرْقَدِنَا هَذَا مَا وَعَدَ الرَّحْمَنُ وَصَدَقَ الْمُرْسَلُونَ. سورہ یاسین نری مردیاں تے پڑھن واسطے نہ رکھو، دا ترجمہ بھی پڑھیا کرو نا. اللہ دا قرآن کی کہندے جدو سور اندر پھونکیا جائے گا زمین چو باہر نکلن گے کما ینبتون البقل، جنہیں زمین وچوں انگوریاں باہر نکل دیا نے انج باہر نکلن گے سپاں تے اٹھویاں بیاں زہراں دا مقابلہ کرن والے حشر دے میدان دیاں سختیاں ویکھ کے کہن گے قالو یا ویلنا قالو یا ویلنا من باسنا من مرقدنا. اللہ سونے ساڑیاں آرام گاواں جو سانو کنے اٹھا دیتے. اللہ فرمان گے او وعدہ جڑا تہاڈے رب نے تہاڈے نال کیتا سی. اللہ اکبر او دے رسولاں نے سچ سنایا سی، او دے رسولاں نے تہاڈے تک او دا پیغام پہنچایا. کنیاں کو سختیاں ہون گیاں. اللہ دا قرآن کہندے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید. کہ اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا لیروا اعمالهم. اللہ خالق کائنات نے اپنی کلام پاک اندر بیان فرمایا. غور کرو سونیا توجہ کرنا. فرمایا قیامت دا زلزلہ بڑی شے جے. او دن تسی ویکھو گے دودھ پلان والیاں اپنے بچیاں نو چھڑ دین گیاں. حاملہ دے حمل گر جان گے. کو اوتھے چکر کھا رہے ہیں، کو اوتھے چکر کھا رہے ہیں. اللہ اکبر جی میں نشہ پیتا ہوندا ہے. اللہ واقعہ یہ نہ نشہ پیتا ہوئے گا. فرمایا نشہ نہیں ہوئے گا بلکہ وہ دن اللہ دا عذاب یہ نہ سخت ہوئے گا. لوکاں نو ہوشاں ہی بھول جان گیاں. امی عائشہ صدیقہ میرے پاک پیغمبر دے کول بیٹھیاں ہویاں نے. میرے نبی فرماندے نے عائشہ جدو لوگ قبراں چوں نکلن گے جردم مردم، فرمایا انہاں دے جسماں دے اوپر لباس نہیں ہوئے گا جناب، بغیر لباس دے ہون گے، بغیر ختنے دے ہون گے. امی عائشہ فرماندیاں نے سونیا محبوبہ حیا دا تقاضا ہے مرد عورتاں وال تے عورتاں مرداں وال نہیں تکن گیاں. میرے نبی فرماندے نے واہ بولیے عائشہ کیو جیاں گلاں پئی کرنی ہے، تو ایک دوجے وال تکن دی گل کرنی ہے. او دے اللہ نو غصہ ہی نہ ہوئے گا کہ لوکاں نو اپنیاں ہوشاں وی بھول جان گیاں. اللہ
اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سورج ایک میل دے فاصلے تے آ جائے گا زمین تانبے دی طرح تپری ہوئے گی انسانیت انج بے قرار ہوئے گی جی میں کڑائی دے اندر دانے بے قرار ہوندے نے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا اللہ اکبر کدی آخرت دی فکر کریا کرنا کدی انچ دن دے بارے سوچیا کر رب دی عدالت بھی لگنی ہے ایتھے کہنے آ جگ مٹھے تے اگلا کس ڈٹھے جیڑی اگے ہوئے گی ویکھی جائے گی نہیں سونیا نہیں اگلیاں کاٹیاں بڑیاں اوکھیاں کاٹیاں نہیں اللہ اکبر غور کر سونے توجہ کرنا آ زندگی 4 دنوں دی مہمان ہے اللہ اکبر پتہ نہیں کیڑے موڑ تے مک جانا ہے قبر مینوں تینوں صبح شام یاد کر دیئے اللہ اکبر اللہ قبر مینوں تینوں قیامت جناب موت مینوں تینوں یاد کر دیئے مگر اسی اتنے بے سو چکے ہیں نہ سانو اپنی موت یاد ہے تے نہ قبر یاد ہے اے قبر نو اڑی کانت اے رہندیاں نے تیریاں اے موت گھر تیرے روز مار دیئے پھیریاں تے کہندی کیے کلا ایتھے آیا تے اے کلا ایتھو جانائی آتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی او جنہ لئی تو راتی دن کرے ہیرا پھیریاں قبر نو اڑی کانت رہندیاں تیریاں اوے اے میں کانو چلے آ جہان سارا ملے آ اوے خالی ہاتھ ہوویں گا تو جدوں ایتھوں چلے آ اوے تیریاں تے ساواں وی نہیں اوے تیریاں تے ساواں وی نہیں اوے بندے آئے تیریاں قبر نو اڑی کانت رہندیاں نے تیریاں اوے مان کانو کارنائے حسن تے جوانی دا آ زندگی تیری جیویں بلبلا پانی دا اوے ختم کر جان تینوں موت دی ہنیریاں قبر نو اڑی کانت رہندیاں نے تیریاں تے چنگا تے تھو نہیں ہندا تے برا بھی نہ کر دوں بدیاں دے نالے اپنی چولی نہ پر دوں تھاں تھاں تے بیج نہ دوں خاردار بیریاں قبر نو اڑی کانت رہندیاں میں تیریاں میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے کائنات دی اندر بسنے والے انسانوں عرصہ والا رب نہ اسی اندر آیا ہوئے گا اللہ اکبر اللہ کئیاں نو گٹیاں تک پسینہ آ رہا ہوئے گا کئیاں نو گوڑیاں تک پسینہ لگ تک پسینہ کوئی اپنے پسینے اندر ہی گوتے کھا رہے ہوں گے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اللہ اکبر انسانیت ساری جناب حضرت آدم علیہ السلام کو جائے گی جا کے کہے گی بابا جی آئیے اللہ اکبر عرشاں والے رب نو کبو حساب و کتاب شروع کرے نیکیاں تے بدیاں بھی ونڈ کر کے جنہ جنت نو جانے جان جنہ جہنم نو جانے جان آؤ نہ ذرا میرے پاک پیغمبر فرمان دینے او دن اللہ انہا ناراض ہوئے گا وہ اپنی نمازاں تے فخر کرنے والے اپنے صدقہ خیرات تے حجاں تے عمریاں تے فخر کرنے والے کسے ماڑے نو تانا نہ دیا کر کسے غریب دی عبادت دا مذاق نہ اڑایا کر تو لاکھ روپیہ دے سکنے تے دے 10 روپیہ دے تان نہ کریا کر اب ایک رب دی عدالت اندر فیصلے کیسے نہیں بابا جی آدم جت جوڑ دین کے پترو میرے واس دی گل نہیں ہے میں اس عرصہ والے رب دی عدالت دا سامنا نہیں
نہیں کر سکدا. میرے پاک پیغمبر فرماندے نے بابے نوح دا رستہ وکھا دین گے, وہ بھی انکار کر دین گے. ابراہیم و اسماعیل, یعقوب و یوسف, داؤد و سلیمان, موسیٰ و عیسیٰ, وہ جتھے آدم تے عیسیٰ تے موسیٰ بھی ڈولے, یوسف تے یونس لکن سارے اولے. ہر ایک پیغمبر ایو بول بولے, بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا, محمد نو چھڑیا گزارا نہیں ہونا, کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. میرے نبی فرماندے نے ساری اولاد آدم میرے کو لائے گی, میں عرشاں والے رب کے سر سجدے اندر رکھ دیاں گا, مینوں وہ کلمات یاد نہیں جڑا میرا رب مینوں سکھائے گا. میرے پاک پیغمبر فرماندے نے میں وہ کلمات بولاں گا, عرشاں والا رب کہے گا ارفع راسک کے, سونیا سر چکیے, ارفع راسک کے, سر اٹھا لو, سل توتا سوال کرو میں دیاں گا, وشفا تو شفا سفارشاں کرو میں سفارشاں کراں گا. اتھے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سفارشاں کرن گے, کدیاں کرن گے جنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سنت تے عمل کیتا ہوئے گا, طریقے دے مطابق چلے ہون گے. ایتھے لوگاں دے تانے برداشت کیتے, مینے برداشت کیتے, پاک پیغمبر دی سنت نو سینے دے نال لائے. کل قیامت دا دن ہوئے گا, سنت دا ثمر تینوں روز جزا ملے گا, سنت دا ثمر تینوں روز جزا ملے گا. مدنی دی پیروی کر, مدنی دی پیروی کر, راضی خدا ملے گا. سنت دا ثمر تینوں روز جزا ملے گا. سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے, اقصا دے وچ کھڑے ہیں 17 بنان والے, پر مدنی امام تینوں آگے کھڑا ملے گا. سنت دا ثمر تینوں روز جزا ملے گا. محشر نو رب نفسی کل انبیاء بلے سن, ماں باپ سجن بیلی ایک دوجے تو منہ لکے سن, پر امت لشاف محشر تینوں سجدے پہ آ ملے گا. سنت دا ثمر تینوں روز جزا ملے گا. میرے محبوب نے فرمایا من احب سنتی فقط احبانی ومن احبانی کان معی فی الجنہ. لوگوں جن نے میری سنت نال پیار کیتا ہے ایویں جویں انہیں میں محمد نال پیار کیتا ہے, اور جڑا میرے نال پیار کرے گا اللہ انہوں جنت بھی دے گا, میں محمد دا گوانڈ بھی عطا فرمائے گا, میں محمد دا گوانڈ بھی عطا فرمائے گا. اس واسطے میرے ویرو اے دنیا 4 دنوں دی زندگی ہے, ایک کھیل تماشے اندر ضائع نہ کیجئے. ایدا کوئی مقصد ہے, وما خلقت الجن والانس الا لیعبدون, اللہ نے مینوں تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے. اس دنیا دی زندگی دی اندر عرشاں والے رب نوں راضی کر جا, اگے انشاءاللہ موجاں ہی موجاں نے. جے ایتھے موجاں دے وچ تریا پھریا رب رسول دی نافرمانی دے اندر, غفلتاں دے اندر, تے پھر اگلے جہان سزاواں تے سونیاں وٹدے پیاں نہیں. اس واسطے آئیے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی نو اپنائیے, میرے مصطفیٰ دے یاراں دے طریقے نو اپنائیے. جدوں اسی ایسی زندگی گزار جاں گے جسم جو جال نکلی ہوئے گی, آواز آ رہی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ
نفسیا فادخلی فی عبادی وادخلی جنتی، مطمئن جان چل اپنے رب وال، او تیرے تراضی ہے تو دے تراضی ہو جا، اللہ نے تینوں جنت عطا کر دیتی ہے۔ ایسی آواز سانو کدوں آئے گی جو زندگی انجے گزاراں گے، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ اللہ کو دعا ہے اللہ میرا تیرا بھلا فرمائے، وما توفیقی الا باللہ۔